اللہ اکبر، اللہ توجہ کرنا، خضرات دی مکار آئیے، خضرات دی مکار میرے نبی دا چوتھا حق ہے اللہ اکبر۔ اللہ جس وقت میرے پیغمبر دی نافرمانی کی جائے، جس وقت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گستاخی کی جائے، پھر مسلماناں دا کوئی بندہ ہے اس بندے نو قتل کیتا جائے، اس بندے دا دنیا تے رحم دا کوئی حق نہیں۔ جو بندہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کردا ہے، سیدنا جناب عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری لونڈی میری گھر دی بیوی اللہ اکبر اللہ سروکات انہیں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نافرمانی جناب گستاخی کرنی اللہ اکبر اللہ تے میں خاموش ہو جاندا اس لونڈی دے وچ میرے جناب بچے بھی سن، میں دل اندر سوچیا اے عبداللہ اے لونڈی دے وچ تیرے بچے نے، اے لونڈی تیرا بڑا خیال کرتی ہے، لونڈی تیرا جناب تیرا بڑا تینوں کھانا پکا کے تیرے کپڑے دھلا کے تینوں دیندی ہے اللہ اکبر اللہ۔ لیکن ایک دن لونڈی نے حد کر دیتی ہے، میرے نبی دی گستاخی دی، میرے نبی دی گستاخی بار بار کر رہی ہے۔ سیدنا جناب عبداللہ بن مکتوم نے چھڑا ہاتھ اندر پکڑیا، انہاں دی لونڈی جس وقت بستر تے لیٹی ہوئی تھی تے امدا اکھاں تو نبی نا عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ چڑھلے کر کے فرماندے نے میں اپنی لونڈی دے بستر تے چلا گیا، ہاتھ لگا کے ٹٹولیا، جس وقت دا جناب پیٹ میرے ہاتھ دے نیچے آ گیا، فرماندے نے میں پورا زور لگا کر کے گستاخ رسول کا قتل کر دیتا، مقدمہ اللہ دے پیغمبر دی عدالت اندر چلا گیا، فرمایا عبداللہ بن مکتوم پھانسی دی جائے گی، عبداللہ بن مکتوم قتل دے بدلے قتل کیتا جائے گا، جن لونڈی دا جناب خون کیتا ہے وہ دا قتل کیتا جائے گا اللہ اکبر۔ تے سیدنا جناب عبداللہ بن مکتوم رضی اللہ کو تعالیٰ عنہ کر دے رہے اے اللہ دے نبی جی میں جان بڑھ کے نو قتل نہیں کیتا، میں جان بڑھ کے دا خون نہیں کیتا، اے اللہ دے پیغمبر جی بار بار تواڈی گستاخی کرن والی ہے لونڈی، بار بار تواڈی شخصیت بارے نصیب الفاظ استعمال کرن والی ہے لونڈی، اس وقت میں نو قتل کیتا ہے کیونکہ تواڈی جناب گستاخی کرن والی سی، تے میرے پیغمبر نے قیامت دے کندا تک آن والے لوگوں نے پیغام دے دیتا، میرے پیغمبر نے فرمایا خون رہے گا ہے، فرمایا اس خون دا کوئی بدلہ نہیں ہوئے گا، فرمایا اس خون دا بدلہ ہو نہیں سکتا جڑا خون اللہ دے پیغمبر دے خلاف بولے گا، اس بندے نو دنیا تے جین دا کوئی حق نہیں، اس بندے دا خون حلال ہے۔ جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کردا ہے مسلماناں دا حق ہے، مسلماناں تے واجب ہے۔ امام مالک رحمت اللہ تعالی فرماندے اس امت نو دنیا تے جین دا کوئی حق نہیں کہ جس دور اندر اس نبی دی گستاخی کیتی جائے تے امت خاموش ہو کر کے کچھ نہ کرے۔ چاہیے تے اسی کہ جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کیتی جائے پاکستان دے وچ 70 لاکھ نوجوان ہاتھ کھڑا کر کے کہندے کہ جناب فرانس دے کتیاں نے ساڑے پیغمبر دی گستاخی کی ہے، لہذا سے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت اندر آج تو بعد داڑھی رکھن دا اعلان کر رہے ہیں، اسی چند نعرے لگانے اس بعد اللہ ڈاندا ہے اسی بھول جانے ہاں، ساڑے گھراں دے اندر فحاشی اور نبی پاک دی گستاخیاں، اسی بہت بڑے گستاخ ہاں، ایک الگ موضوع ہے، اسی ربیع الاول دے مہینے اندر بہت زیادہ گستاخیاں کرن والے اسی آپ ہاں، جڑے عام مسلمان گستاخیاں کرن والے نے وہ گستاخ دا جنہیں جناب الفاظ استعمال کر کے نبی پاک دی گستاخی کیتی ہے، اسی دا کیویں مقابلہ کر سکتے ہیں۔ آئیے میرے محترم بھائیو، جڑے حق اللہ تعالی نے ساڑے نبی تے ساڑے اتے لازم کر دیتے نے، واجب کر دیتے نے، انہاں حقوق نو ادا کیجیے۔ اللہ تعالی دے حضور دعا التدا ہے، اللہ تعالی صحیح معنی دے اندر سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔